انہاں دے 5 بیٹے سارے کول 3 دولہ لال مرتضیٰ تے مہدی سائیں، ایک اٹاکے چ ایک کشمیر چ اٹاکل دا نام محمد اسماعیل ہے کبوتریاں دی سرکار، اٹاکے جڑا ہے محمد اسماعیل راولا کوٹ چ، انہاں دے والد صاحب صدر الدین سکھا روڑی دے وچ، انہاں دے ڈاڈے مکی شیر سوار سزا او شیر سوار او جڑے ہیں پرانا ڈی سی آفس سکھا روڑی چ اتھاں انہاں دا مزار ہے۔ اے سرکار جلال اللہ سرخ فوج دے سسر ڈبل ایک بیٹی دیتی نے جندے جو محمد غوث پیدا تھے جنہ دی اولاد اوچ بلوٹ ہے، دوجی بیٹی دیتی نے جنہ دی اولاد مخدوم جہاں دا ابا سلطان سیدی احمد کبیر سئی ہے، سعودی احمد کبیر سئی دی اولاد ہے راجن قطار مخدوم جہاں گاش اے بیران دے سارے انہاں دی اولاد والے ہے جڑا نال ستا ناصر الدین دی اولاد بندی ہے اپنا فضل الدین لاڈا اے اچ پاک دی نگری دے شہنشاہ ستے پھر نال نے سارے محلے بخاری دے وچ اچ بخاری دے وچ جڑا ہے شاہ عبدال اپنا پیر خسرو دا مزار ہے جڑا بٹھے دے گھر دے نال ہے، اینو حسینی مسجد عبدالبر بخاری ہے، اودو پروں سودیاں دی گلی کو او نے جلال الدین دے رستے تے مخدوم ہے اے اپنا جیجل شاہ بخاری دا مزار ہے، اینو سائیں دے نال جڑا ہے سائیں دا خلیفہ سلطان جہانگیر صاحب مصری سائیں دے دیرے دے نال اینو صدر ولایت شاہ جتی ستے ہوئے، اودو جمال درویش سائیں دا خلیفہ جلال الدین